علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ جانو تم گناہ نہ سے میں صحیح اساں تھا چولستان کی دھرتی دے دوستوں موجود سے چک 194 دے سارے نال بیٹھے کہ میں سنا تے من موڑا انسان یا امجد صاحب ہم سے پڑھتے منہ تک رکھو یا کیمرے ہاں بہت مہربانی انہاں موت کا صاحب کہنا تھی کہ جام بشیر صاحب دے دے بیٹھو تے اے جڑے بندے دی منہ تے باہر رکھی بیٹھا نا بندے قدرتی کوئی کہیں کو پھمدن تے کوئی دوستوں کہیں نہیں پھمدے تے ملاقات تا میری فاسٹ ہے ریاض بروڑا صاحب نال نال بے قریبی دوست رشتہ دار سارے دی کمال مہربانی تے تمام دوستوں نے حکم دے ہوتے جانا میں دو چار شعر حاضری جو گے بروڑا صاحب ایک تیرے وزن دے یاد میں پہلا کہتا شعر دے نال پا پڑھتے رہتے ہیں یا مجھے اچھا تھوڑا طبیعت کو ذرا درست کر دو تاکہ تو سب خوش تو سمجھو شعر دے نال پا اڑتے رہتے ہیں صدمے راہ وچ بڑھتے رہتے ہیں ان کھوٹ بندے غیرت والے نسلیں تو نہیں لڑتے رہتے ہیں جی بڑے آتے کچھ حوصلہ کر اخلاق نہ کر تیرے دولت دے ٹھیک ٹھیر ان پہ ساکو غربت ہے کہ غیرت دے سارے کولو سوا سے ان پہ کچھ حوصلہ کر اخلاق نہ کر تیرے دولت دے ٹھیک ٹھیر ان پہ ساکو غربت ہے تا غیرت دے سارے کولو سوا سے ان پہ ہر موڑ تے تے کو گال لے سوں حالی کچھ نہیں سیت دے پھیر ان پہ اور جتی واس لگ سے ہن کھوٹ تنسوں سارے ہاتھ ان پہ سارے پیر ان پہ بڑے آتے یا بروڑا صاحب